میں پاک پڑھی گئی جتنا بھی اسی اعتکاف کیتا قبول و منظور فرما. آمین. نبی کریم خاتم النبیین حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے ہدیتاً تحفتاً گلدستتاً پیش کیتا قبول و منظور فرما. آمین. یا اللہ پاک حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے والدین کریمین دے درجات بلند فرما. آمین. یا اللہ پاک اس کا ثواب حضرت آدم علیہ السلام تو لے کے آج تک جتنے مومن مسلمان فوت ہو گئے انہوں دے روح نو پیش کیتا قبول و منظور فرما. آمین. جتنے بھی حاضرین بیٹھے انہوں نے جڑا بھی کوئی رشتہ دار فوت ہو گیا اس دی روح نو پیش کیتا قبول و منظور فرما. آمین. جنت الفردوسی جگہ عطا فرما. آمین. یا اللہ پاک تو رحیم کریم غفور الرحیم رحمان الرحیم ہے. یا اللہ پاک خاص کر میرے ماں باپ دادا دادی نانا نانی حافظ صاحب دے جڑے بھی کوئی رشتہ دار فوت ہوئے خاص کر کے چچا نور محمد چچی انہاں دے والدین یا اللہ پاک انہاں دی بھی بخشش فرما. جنت الفردوس جگہ عطا فرما. یا اللہ پاک تو کمال با کمال ہے پروردگار. یا اللہ پاک اس آستانے دے وچوں تو 40 بچے جس دے وچ حفظ شامل نے تعلیمات دے بچے تو فارغ کیتے ہیں 40 بچے بہت بڑی گل ہے اللہ پاک. یا اللہ پاک اس آستانے نو قائم و دائم رکھ قیامت تک اور اپنا حقانی صاحب دی سرپرستی انہاں بچیاں نو ہور جن بچیاں نو حفظ کیتا ہے یا اللہ پاک انہاں بچیاں نو تا قیامت آباد رکھ. انہاں دے گھر دے وچ خیر و برکت عطا فرما. آن والے برے وقت تو بچا. ظالم دے انہاں دے والدین دی صحت زندگی اور تندرستی عطا فرما. اس وچ برکت عطا فرما. یا اللہ پاک انہاں دے روزی رزق وچ برکت عطا فرما. یا اللہ پاک جتنے بھی حاضرین اسی بیٹھے ہیں یا اللہ پاک ساڈے گھراں دے وچ خیر و برکت عطا فرما. یا اللہ پاک آن والے برے وقت تو بچا. ظالم دے ظلم تو بچا. آن والی پریشانی تو بچا. یا رب العالمین جو کچھ اسی منگ سکے ہیں وہ بھی عطا فرما. جو کچھ نہیں منگ سکے وہ بھی عطا فرما. یا اللہ پاک حافظ صاحب دے 4 بچیاں اتفاق کو برکت عطا فرما. انہاں دی روزی رزق وچ برکت پا. یا اللہ پاک سنن نو اولاد نرینہ عطا فرما. طیبہ نو اولاد نرینہ عطا فرما. یا اللہ پاک جڑے بھی بچے بھی ساڈے ہیں یا اللہ پاک انہاں سب نو میرے سارے بچوں نو اولاد نرینہ عطا فرما. جس میرے سارے بھانجے بھی شامل نے بھتیجے بھی شامل نے پروردگار میرے بیٹے بھی شامل ہیں سب نو اولاد نرینہ. اللہم صلی علی سیدنا محمد النبی الامی والی وسلم تسلیما. یا اللہ پاک حافظ صاحب نے بھی جتنی دعا کی تھی یا اللہ پاک وہ بھی ساریاں دعاواں قبول و منظور فرما. یا اللہ پاک جتنی میں دعا کی تھی یا اللہ پاک وہ بھی قبول و منظور فرما. یا اللہ پاک پڑھنے پڑھانے سننے سنانے سے اگر کوئی غلطی کوتاہی ہو گئی ہو معاف فرما. دعا دے وچ اگر کوئی غلطی کوتاہی ہو گئی ہو معاف فرما. اللہم صلی علی سیدنا محمد النبی الامی والی وسلم تسلیما. اللہم صلی علی سیدنا محمد النبی الامی تسلیما. ایک باری پھر یا اللہ پاک بانی صاحب جڑے علامہ رفاقت علی حقانی صاحب انہاں نو زندگی اور صحت عطا فرما. انہاں نو خوشیاں نصیب فرما. انہاں دے گھر دے وچ خاص رحمت عطا فرما. قیامت تک اس سلسلے نو اس مسجد نو اس آبادی نو یا اللہ پاک آباد رکھ. یا اللہ پاک رحم کر فضل کر. صلی اللہ تعالی علی خیر خلق محمد و علی آلہ و اصحابہ اجمعین.